تے جاؤ تو لبدائی جاؤ تے جاؤ تو مل جاندائی ایک میں گل یاد آ گئی ایک بندہ جناب گلی وچ کھڑا ہے او کے اندر دے دادا سبحان اللہ دادا دے مینوں دادا دے دادا جی دونا ہن جناب شروعات کرتا جا رہا ہے ایک بندہ کولوں دی لنگا جڑا نہیں سی مندا اور اگر تینوں ڈاکٹر نے کی دینا ہے کر دے صاحب میں آکھیا دادا تینوں کی دینا ہے تو مگنے والے تو صدقے جانا کبا دادا دین تے ہمیں تے منکرا کو بھی دعا دے سبحان اللہ جڑے نہیں مانتے انہاں کو دعا دینا ہے اللہ اکبر کبیرہ میں ہاتھ پیا کرنا ہے جناب والا جدوں پھر ہاتھ ملے نا نال والے بندے میں لوگ دستے نے کہ اس گھر تے جا کے نوتوں کے رات مل جائے گی خواجہ غریب نواز کوئی عام بندے دی گل نہیں جناب والا کو ان پڑھ بندے دی گل نہیں خواجہ غریب نواز نے بیٹا گنگانوں کلمہ پڑھان والے اس ویلے داتا صاحب دی بارگاہ وچ آ کے قلعہ پورا کیتا ہے نا فیض حاصل کیتا ہے جس ویلے فیض مل گیا نا میرے والد گرامی رحمت اللہ علیہ فرماتے ہوندے سن یہ رولا جڑا پایا نا داتا صاحب دا او چشتیاں نہیں پایا سبحان اللہ داتا صاحب دا جڑا رولا پایا او چشتیاں نہیں پایا کیونکہ چشتی جڑے ہوندے نے تڑکے دڑکے دے قائل ہوندے نے فرمایا کہ چشتیاں نہیں رولا پایا خواجہ غریب نواز نے رولا پا دیتا ہے آپ جناب والا اعلان کی کرتے ہیں گنج بخشے فیض عالم مظہر نور خدا بولو گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکی سارا پیر خزانے بڑھن والے سبحان اللہ تے اللہ دے نور دے مگر نے اگے کی فرمایا ناک سارا پیر کامل جڑے ناقص نے نا انہاں دے پیر کامل نے تے کاملان رہنما جڑے خواجہ معین الدین جیسے کامل نے نا انہاں دے بھی رہنما سبحان اللہ انہاں بھی اپنا دسن والے نے ناک سارا